الرجيم بسم الله الرحمن الرحيم وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما صدق الله العظيم تلے قدمے مادے جنت ساڈے آقا دا فرمانے نہ اچھا بول نہ جھڑکا دے قرآن دے وچ اے بیانے سبحان اللہ تلے قدمے مادے جنت ہے ساڈے آقا دا فرمانے نہ اچھا بول نہ جھڑکا دے قرآن دے وچ اے بیان ماہے تا گھر وچ برکت گے بن ماں دے گھر ویرانے جت اکرم ماں پیو راضی ہے ات راضی رب رحمانے جائے ادب کتاب ہے پیو ماتا او سمجھو جت گیا بازی ہے ماما ٹھنڈیاں چھاوا ہے جائے کیتی آج سن بولو تو صحیح آ رہے جائے کیتی خدمت شام فجر ادا بن گیا مستقبل ماضی ہے اونچی دے جنت خرید گدے جدا احمد پیو ماں راضی ہے سبحان اللہ سب تو اچھی سنگت یارو باپ دیے جیدے صدقے بندی قسمت آپ دیے سبحان اللہ سب تو اچھی سنگت یارو باپ دیے جیدے صدقے توجہ ہے یار سبحان اللہ جیدے صدقے بندی قسمت آپ دیے سب تو اچھی سنگت یارو باپ دیے جیدے صدقے بندی قسمت آپ دیے باپ ورگے اور سہارے لبدے نہیں پر جان جدو باپ مڑ کے واپس لبدے نہیں سبحان اللہ انہیں یا کہنا چاچے حاجی غلام فرید دے بچے کو پوچھو انہیں دے دھیری کو پوچھو انہیں دے نال کیا گزر دی پئی ہے سب تو اچھی سنگت یارو باپ دیے جیندے صدقے بندی قسمت آپ دیے باپ مرے تے حوصلے سارے ٹھے جاندے نے مرے تے حوصلے سارے ٹھے جاندے نے پتر دھیاں وچ مصیبت پہ جاندے نے باپ مرے تے توجہ ہے بھلا سبحان اللہ باپ مرے تے حوصلے سارے ٹھے جاندے نے پتر دھیاں وچ مصیبت پہ جاندے نے لوگ پرائے لوگ بیگانے لوگ پرائے کدھی بھی نیڑے کھڑدے نہیں تر جان جدوں باپ مڑ کے واپس لبدے نہیں سب تو اچھی سنگت یارو باپ دیے جیندے
صدقے بن دی قسمت آپ دیے باپ ورگے اور سہارے لب دے نہیں تر جان جدوں باپ مڑ کے واپس لب دے نہیں حضرات محترم اللہ پاک دی لا ریب کتاب دے وچوں آیت تلاوت کیتی ہے اللہ پاک نے اس آیت دے اندر اپنے یار محمد دی شان بیان فرمائی ہے سبحان اللہ جو ہے ذرا سبحان اللہ سبحان اللہ حضور دی شان بیان فرمائی ہے فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ محبوب اساں او سب کچھ تو سکھا دیتے جہاں کچھ تساں نہ جان دے ہاوے اگو فرمائے وکان فضل اللہ علیک عظیما تواڈے اوتے تواڈے رب دے طرفوں سب تو وڈا فضل عظیم یعنی کہ اللہ پاک نے جو کچھ تھی چکے قیامت تک یا جو کچھ تھیمن والا ہے اللہ پاک نے سب کچھ ہر چیز کا علم اپنے یار محمد کو عطا فرما چھوڑے مکہ شریف دی دھرتی ہے تے مکے تو ایویں باہر ایک چرواہا بکریاں چرے دا ودے مشکات شریف دی حدیث ہے صفحہ نمبر تقریباً 584 ہن میں پڑھتے ہیں مسجد کتاب لاتی ہے تے او چرواہا بکریاں چرے دا ودے تے ایک بھیڑیا آئے بکری چاہتے ہی میں بھاج گئے دوڑ جو مارے چرواہا پیچھو بھاج پہ اون اپنی بکری تا چھڑوا کی دیئے تے او جرا بھیڑیا ہانا او ونج بیٹھے اچھی جگہ دے تے ہوں کو پیا کے آجڑی کو چرواہے کو جرا بکرا چرے دا بتا آکے بھائی میں کو اللہ پاک دیتے رزق تائیں میرا رزق کھاس گی دے توجہ ہے بھلا تائیں میرا رزق کھاس گی دے یار بڑی عجیب گال ہے ان دیکھو بھیڑے بھی آج گاڑی پہ کریں بھیڑے بھی آج علیندے پہن وجہ کیا ہے وہ آکے ای گال دے ہوتے تعجب نہ کر ہی دے تو تے کو وڈی گال نہ دسا مکے وچ میٹھا محمد تشریف گھن ہے جو کچھ تھی چکے اللہ پاک نے ہوندا علم بھی ہوں کو عطا فرما چھوڑے جو کچھ تھیمن والے ہوندا علم بھی عطا فرما چھوڑے سبحان اللہ اور جیرے لوگ آدن نبی پاک کو دیوار دے پچھو دا علم کہنی میں دا ہونے بندے کو نو تا وہ بھیڑیا ہی چگائے جیندہ اے عقیدہ جو کچھ تھی چکے اللہ نے اون دا علم بھی ہوں کو عطا کیتے جو کچھ تھیمن والا ہے اون دا علم بھی عطا فرما چھوڑے دل وچ سک تھئیے کیوں نہ ہوں مدنی محمد دا دیدار تکرا چاہتا سبحان اللہ اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں توجہ فرماؤ خود دل دے اندر اے خیال کے بنیا ون کے ہوں مدنی محمد میں دیدار کراں اللہ اکبر جو ہی دل وچ خیال ہے جرنا اگو پیا آکھ توجہ ہے بھلا بھیڑیے کو پیا آکھے جرا بھیڑیا بکری چاہ کے آئے ہوں کو پیا آکھے ونیا ون کے آمنا دلال دا جے دیدار کرا میرے بکرے دی حفاظت کون کرے سی آکے تو بے فکر تھی تے ون تیری بکری کو میں چاہتی آئیاں بے فکر تھی تے ون جر مدنی محمد دا میں نا کی تے ون کے راج راج کے ہوں دا دیدار کر تیرے بکرے دی میں آپ حفاظت کرے تیرے بکرے دی میں حفاظت کرے سا ہن دل دے اوتے پتھر رکھ کے ٹر پہ سرکار آمنہ دلال صحابہ دے درمیان بیٹھن ایویں حضور صحابہ دے درمیان بیٹھن جیویں ستارے دے چرمٹ دے اندر چوڑویں دا چندر چمکدا کھڑے ون کے سرکار دا دیدار کریں دے ہن گال دا وزن کرنے میرے جملے تے توجہ کرنی ہے حالی دور بتے مشکات شریف حدیث نبی صحیح فرمائے آمن والا چرواہا اے حال سنا تے کو بھیڑیا کیا آدھا بھیڑیا تے کو کیا آدھا ایویں
ٹردے سرکار دے قدمے دے اندر پہنچے حضور دا چہرہ چودویں دے چاندر دی طرح چمکدا پے اے او پاک چہرہ ہے جڑے چہرے دے قسمہ رب قرآن دے اندر پیا چہندے والضحا واللیل اذا سجا والضحا واللیل اذا سجا حضور دے چہرے دا دیدار کرے دے سرکار کو سرکار دے صحابہ بیٹھن فرمائے نے حال سنا تے کو تو بھیڑیے کو کیا حدا ہمیں تے بھیڑیا تے کو کیا حدا نعرہ تکبیر اللہ اکبر رسالت یا رسول اللہ خلافت حق جاریہ نعرہ حیدری یا علی امت مصطفیٰ زندہ باد نعرے دا جواب نہیں ملتا اتہیں کوئی داند بھجتے پہ ہوں ناتے اپنے کوکڑیاں دے نعرے تکبیر اللہ اکبر بولو جو نعرے تکبیر اللہ اکبر نا بلند کرن شرم نہیں ہونی چاہیے نعرے تکبیر اللہ نعرے اکبر رسالت یا رسول نعرے اللہ خلافت حق جاریہ فرماؤ میری اماں واسطے دعا تا منگو چاہ بولو تو صحیح سبحان اللہ میری اماں واسطے دعا تا منگو چاہ مسلمان تھی مجھے حضور نہیں میں ہاتھ دعا دے چاہتن حضرت ابو ہریرہ فرماتے ہیں دوڑ مارے ونیا ون کے دیکھا پہلے میں پہنچدا میرے آقا دی دعا پہنچ دی سبحان اللہ یا جو ہاں منتی میں دستک جو دیتی ہے نا دستک جو دیتی ہے اندرو آواز ہے یہ پتر ذرا ٹھہر ون میں کو غسل تک کرن دے سبحان اللہ اور گھن کے مٹھے محمد دے قدمے دے اندر میں کو عربی لجپال دے مٹھا کلمہ پڑھ توجہ ہے یار ابو ہریرہ پاک حدیث پاک دے راوی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایویں بیٹھن تے حضور دی محفل لگی پئی ہے کون ابو ہریرہ نبی سی بیٹھن مسجد وچ محراب وچ ابو ہریرہ ایڈو سامنے بیٹھے تے جرنا حضرت ابو ہریرہ فرمایا ایویں ڈٹھے سج نختے اٹھوں ایویں سج جو نختے میں حضور دے چہرے تے ڈٹھے اڈو سج کو ڈٹھے حضور نے فرمایا ابو ہریرہ چہرہ دے دی سج دے دی وجہ کیا ہے وجہ کیا ہے عرض کی تھی یا رسول اللہ سج نختا تا اڈو کھڑے لیکن معلوم ایویں پیا تھی دے تے محمد دے چہرے دے وچوں خیرات گھن کے کائنات کو تقسیم کرے دا کھڑے سبحان اللہ نبی پاک دے صحابی ہیں نبی پاک نے انہیں دی ڈپٹی لئیے حضرت ابو ہریرہ پاک دی مال دے تے مال لاتا تے اندی ڈپٹی لئیے جو اندی حفاظت کر انہیں حفاظت کرے دے کھڑے تے راتا جرنا ایک بندہ آگے آتے ایمیں مال دے وچوں مٹھی بھری اس دے واپس توجہ ہے بھلا اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں توجہ فرماؤ جس وقتی میں مٹھی بھری ایسی مٹھی بھر کے ایمیں واپس بنجن پہ حضرت ابو ہریرہ پاک نے ایمیں ہاتھ کنو پکڑے فرمائے چورات کو میں حضور دے قدمے وچ گھنوے دا چوری کیوں کی تھی بولو تو صحیح چوری کیوں کی تھی سرکار ابو ہریرہ پاک کو عرض کریں دے آدھے ابو ہریرہ میں تے کو واسطہ دے دا منت لا میرے چھوٹے چھوٹے بالن میں کو چھوڑ دے وقت چوری کہنا کرے سا حضرت ابو ہریرہ نے چھوڑ دیتے واپس فجر کو حضرت ابو ہریرہ حضور دے قدمے دے اندر جو پہنچا حالی دور بتے ہن سرکار نے فرمایا ابو ہریرہ رات لے چور دا حال سنا میں ہاں سبحان اللہ نہیں ٹھریا یار اچھا بولو جو سبحان اللہ سبحان اللہ اور نبی سے کتھا چور کتھا ابو ہریرہ کتھا حضرت ابو ہریرہ دور بتے ہن فرمایا ابو ہریرہ رات لے چور دا حال تے سنا کیا تھا اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں توجہ ہے بھلا توجہ فرماؤ سرکار نے غیب دی خبر دے دیا ہوئے فرمائے ابو ہریرہ رات لے چور دا حال سنا عرض کر دے یا رسول اللہ میں کو واسطہ دیتے اس بچے دا میں چھوڑ دیتے نبی صحیح فرمائے تے کو جھوٹ مارے سے وقت غیب دی خبر دے دیا ہوئے فرمائے ابو ہریرہ آج رات خیال کری وہ چور وقت آسے چور بلا آسے حالی او آیا کہنی اور رات ہی کہنی ہے فرمائے اج رات وہ چور بلا اسی وقت خیال کری اللہ اکبر سرکار ابو ہریرہ پاک فرمیدن میں دل دے اندر پکا ارادہ کیتے آج چور کو پکڑے سا چور کو
زبان کو حرکت دیو چا چور کو پکڑے سا تے سرکار دے قدمے وچ گھنوے سا وقت شام تھئی سرکار ابو ہریرہ پاک نے جس وقت چور آئے چور کو پکڑے نے فرمائے نے آج کوئی نہ چھوڑے سا وقت ہو واسطے دی تر منت لا میں کو چھوڑ دے میرے چھوٹے چھوٹے بالن میں کو چھوڑ دے ابو ہریرہ پاک فرمائے دن وقت جرانا میں کو ہوں دے اتے رہے ماگے میں ہی کو چھوڑ دیتے وقت بئی دیمار سرکار دے قدمے وچ پہنچا حالی دور بتام سرکار نے فرمائے ابو ہریرہ رات علی چور دا حال سنو میں ہے سبحان اللہ سبحان اللہ یار اچھا بولو چا سبحان اللہ اچھا بولو چا سبحان اللہ سبحان اللہ فرمائے رات علی چور دا حال سنا صحیح آقا وقت ہمیں کو واسطہ پیش کی تے وقت چھوڑ دی وقت سرکار نے غیب دان نبی نے غیب دی خبر دے دیو ہے فرمائے ابو ہریرہ وقت چھوڑ دیتی آج میں محمد وقت کو خبر پیا دے دا تریجی دیمہار وقت آسی قابو کری تریجی دیمہار جروے لے آئے حضرت ابو ہریرہ پاک نے ہاتھ کنو پکڑے فرمائے نے آج تے کو کہنا چھوڑے سا حضور کول گھنوے سا آتے ابو ہریرہ میں کو چھوڑ دے اج میں تے کو وظیفہ دسے دا وہ وظیفہ یاد کر گن وال زندگی دے اندر تیرے گھر دے اندر چور کوئی نہ آسی سبحان اللہ رات گزرے والے سمے آیات الکرسی پڑھتے سمی تیرے گھر دے چور چوری کہنا کرے سی سبحان اللہ نبی سی دے قدمے جو پہنچے حضور نے فرمایا حال سنا سی چھوڑ دیتے میں کو وظیفہ دسیا نبی پاک نے فرمایا ہاں تا جھوٹا پر تے کو وظیفہ سچا دس سبحان اللہ سی کون آ فرمایا ہاں شیطان معلوم تھیا این حدیث کنو جرا بندہ رات کو سمے آیات الکرسی پڑھ کے سمے تے پھوکا مار کے سمے اپنی چو دیواری دے وچ سونا رب ہوندی خدا آپ حفاظت فرمائے سی سبحان اللہ علماء فرمائیں 4 مرتبہ آیات الکرسی پڑھتے پھوکا مارتے بے فکر تھی تے سو جو بے فکر تھی تے اتے کھا دیتے جو کچھ تسا نہ جان دے ہاوے اللہ پاک دا تواڈے اوتے فضل عظیم ہے جنگ لگی پئی